السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم
يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے گلزاراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے جیڑا نبی دی رات چلے جیڑا نبی نو منے جیڑا نبی دی رات چلے جیڑا نبی نو منے جیڑا حد شریعت والی نہ توڑے نہ بنے کوئی جگ وچ انگلی چکدا نہیں کوئی جگ وچ انگلی چکدا نہیں اس بشر دیاں کرداراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے گلزاراں تے ہن صدیق صداقت والے عمر عدالت والے ہن عثمان سخاوت والے علی شجاعت والے ایمان جے چونائے بچ جاوے ایمان جے چونائے بچ جاوے رکھ یار عقیدہ چاراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے بلوچیوں سردار ازل تو سارے ہوندے کمی بلوچیوں سردار ازل تو سارے ہوندے کمی نوکر آخر نوکر ہوندہ گل کی کریے لمبی نوکر تن کی نہیں کر دے نوکر تن کی نہیں کر دے سو رب دکھ دے سرداراں تے نہ کلیاں تے نہ پھلاں تے نہ رنگ برے گلزاراں تے جگ نظر جما کے بیٹھائے محبوب دیاں رخساراں تے اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیو جس بھی ملک دے رہن والا بشندہ جس بھی مذہب دے نال یا مسلک دے نال
یا قوم دے نال، قبیلے دے نال، خاندان دے نال تعلق رکھن والا بندہ محبت کردہ ہے کوئی کسے نال تے محبت کرن دے تین اصول نے۔ کتنے اصول؟ تین اصول۔ پہلا اصول اے ہے کہ بندہ اندے نال پیار اور محبت کردہ ہے جڑا سونا ہوئے۔ دوسرا اصول اے ہے کہ بندہ اندے نال محبت کردہ ہے جندہ اخلاق تے کردار چنگا ہوئے۔ ماں دیا بیٹا فلاں لڑکے نو بیلی بنا، دوست بنا، بیسٹ فرینڈ بنا، اندہ کردار تے اخلاق چنگا ہے۔ تیسرا محبت دا اصول اے ہے کہ بندہ اندے نال محبت کردہ ہے جندہ مقام اور مرتبہ بڑا بلند ہوندہ ہے۔ بندہ اندہ یار فلاں بندے نو دوست بناؤ، بیلی بناؤ، اندے کچہریاں تھاڑیاں بڑی سنیندی ہے، لمبے اندے ہاتھ ہیں، اوکھے سوکھے ویلے کام آئے گا۔ اے محبت دے تین اصول ہیں۔ تھوڑے کولو ہونے میں سوال کرنا ہے انہاں تینہ دے بارے تے سارے آنے یک زبان ہو کے جواب دینا ہے۔ جواب مشکل نہیں، بڑا آسان جواب انشاءاللہ تو انہوں سارے انہوں آمدہ ہے۔ میرے سونے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو ود کے کائنات کوئی سونا آئے جیڑا مندہ ہے وہ بولے گا، باقی لوڑ کوئی نہیں۔ کائنات دے اندر میرے نبی تو ود کے کوئی سونے اخلاق اور کردار والا آیا ہے نہیں۔ میرے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تو ود کے کائنات کوئی بلند مقام اور مرتبے والا آیا ہے نہیں آیا۔ جدو محبت دے تین اصول ایو ہی ہیں کہ انہاں شیاں لو وے کے بندہ محبت کردہ ہے تے پھر اے تینے اصولاں دے مالک کون ہیں؟ میرے سونے نبی محمد ہیں تے محبت کرنی ہے تے کن دے نال؟ سونے نبی محمد۔ پہلے انہاں تینہ پوائنٹاں دی تھوڑی تھوڑی دلیل دیاں گا، پھر انشاءاللہ آگے دساں گا کہ نبی نال محبت کرن دے فائدے کی ہیں، تنو فوائد کی ملن گے، تنو فائدہ کی ملے گا، انعام ایوارڈ کی ملے گا۔ سبحان اللہ پڑھو، میں قرآن پڑھا۔ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غفور الرحیم۔ کل دمانہ کہہ دیجئے، کل دمانہ کہہ دیجئے، یعنی اللہ میرے نبی نو آرڈر دے رہے ہیں، اللہ میرے نبی نو حکم دے رہے ہیں، اے میرے سونے نبی جی اے کلام خدا دائیں، اے جملے خدا دینے، اے بول خدا دینے، اے ورز خدا دینے، اے حروف خدا دینے، اے جملے خدا دینے، اے قرآن خدا دائیں، لیکن میرے سونے رب دا دن کر دائے
کلام میرا ہوئے تے زبان میرے محمدی ہوئے۔ میرا سونا اللہ فرما رہے ہیں اے میرے سونے نبی جی لوگاں نو دس دیو۔ اللہ جی میں کی لوگاں نو دس دیواں جڑے بندے دو ترجمے جڑے بندے میری محبت لینا چاہتے نے، جڑے بندے میرا پیار لینا چاہتے نے، جڑے بندے میری رضا لینا چاہتے نے، جڑے بندے میری عقیدت لینا چاہتے نے، یا جڑے بندے میرے نال پیار کر دینے انہاں نو دس دیو، انہاں نو دس دیو کہ میرے سونے نبی دی اتباع کر لو، میرے سونے نبی دے رستے تے چل پاؤ۔ جی میں میرے سونے نبی نے زندگی گزاری ہے اویں اپنی زندگی گزار لو تے میرا اللہ دو انعام دے گا، دو انعام کھیڑا میرا اللہ دے گا۔ پہلا انعام ہے کہ میرا اللہ تیرے نال محبت کرنے لگ پوے گا۔ دوسرا انعام میرا اللہ تیرے زندگی دے گناہاں نو معاف فرما دے گا۔ اللہ دی محبت مل جائے گی، اللہ دا پیار مل جائے گا، اللہ دی خشنودی مل جائے گی۔ آج جناب کوئی بندہ وڈیرا ساڈا بیلی ہوئے، کوئی جناب وڈا بندہ ساڈا دوست ہوئے، یا کوئی ایم پی اے دوست ہوئے، یا کوئی ایم این اے دوست ہوئے، یا کوئی ڈی پی او یا ڈی سی او دوست ہوئے، تے بندے دے زمین تے پیر نہیں لگ دے کہ میرے وڈیاں لوگاں دے نال تعلقات نے، میرے وڈیاں لوگاں دے نال رابطے نے، میرے وڈیاں لوگاں دے نال دعا سلام ہے۔ اس واسطے زمین تے پیر نہیں لگ دے، میرے تا رابطے نے، تے جنہاں نو رب بیلی بنا لوے، جنہاں نو رب بیلی بنا لوے، تے جنہاں نو رب دوست بنا لوے، پھر نہ دنیا تے پریشانی آئے گی نہ آخرت تے پریشانی آئے گی۔ ہونا میرے نبی رستے تے کون چلے گا، میرے نبی نے اتباع کون کرے گا، میرے نبی نو اپنی زندگی دا نمونہ کون بنائے گا، وہی نمونہ بنائے گا جنہوں میرے نبی نال پیار ہوئے گا، جنہوں میرے نبی نال محبت ہوئے گی، جنہوں میرے نبی نال دل لگی ہوئے گی۔ اگر دل لگی ہوئے گی پھر بندہ میرے نبی دی پیروی کرے گا۔ محبت تین اصول پہلا اصول ہے، بندہ جندے نال محبت کر دے، بندہ جندے نال پیار کر دے، اندہ سونا پا ویکھ کے کہ سونا بندہ ہے، اندے نال محبت کریے یار خوبصورت بندہ ہے۔ ہائے میرے پیارے بھائیوں، لیکن اگر خوبصورتی دے لحاظ دے نال کسے نال پیار کرنا ہے تے سب تو خوبصورت میرے سونے نبی محمد نے، میرے نبی دے نال پیار کرنا ہے۔ رب دا قرآن بولیا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ آئے جڑا آسمانہ دا سورج بڑا چمکدار ہے، جدو جناب سورج چڑھدا ہے ہر پاسے روشنائیاں ہو جاندیاں نے، باویں کہ بلڈنگ دے اندر ہزاراں بتیاں تے بلب تے لالٹینا تے لائٹاں لا لو، لیکن جو سورج دی روشنائی ہے اندے جیسا فائدہ تے روشنی نہیں ملے گی، بڑا چمکدار ہے۔ او سراجوں وہاں جائے، سراجوں وہاں جا، جدو دھند آ جائے گی روشنی ختم ہو جائے گی، جدو بدڑ آ جان گے روشنی ختم ہو جائے گی، جدو سموگ آ جائے گا روشنی ختم ہو جائے گی، جدو فوگ آ جائے گا روشنی ختم ہو جائے گی، جدو رات آ جائے گی روشنی ختم ہو جائے گی، جدو جناب بدڑ آ جان گے روشنی ختم ہو جائے گی، جدو گرن لگ جائے گا روشنی ختم ہو جائے گی۔ تے میرے نبی سراج منیرہ نے، سراج منیرہ جے نادی توحید دا
اعلان، دن بھی روشن ہے، رات بھی روشن ہے، صبح بھی روشن ہے، شام بھی روشن ہے، لیل نو روشن ہے، نہار نو روشن ہے، مکہ جو روشن ہے، مدینہ جو روشن ہے، بدر جو روشن ہے، احد جو روشن ہے۔ قیامت تک میرے نبی دی شریعت دا سلسلہ چلتا رہے گا تے میرے نبی دی زبان اور میرے نبی دی حروفاں دے نال پوری کائنات باغ باغ تے خوشحال تے خوشگوار تے خوبصورت رہے گی۔ پتہ چلے اگر سونا پتے لیاس دے نال کسے نو ویکھنا ہے تے میرے سونے نبی محمد نو ویکھ لے، پیار جو کرنا سونے دے نال تے لیا کوئی میرے نبی نے ایسا سونا میں پیار کرے لواں۔ او لوگاں دینے اہل حدیث کسے ہور نو من دے نہیں نے، الحمدللہ اہل حدیث ولیاں نو من دے نے، لیکن اپنا رہبر تے مرشد تے رہنما محمد رسول اللہ ہائے ہائے رہبر کامل ہے، تکمیل ہو چکی ہے ان دے حسن دے، ایسے تو گنا کوئی حسین نہیں آیا اگر سونا لیا کے بکھا دے میں ان دے نال پیار کر لواں، اگر ایو رنگا حسین لیا کے بکھا دے ان دے نال پیار کر لواں، اگر سونا نہیں لبدا کائنات پوری چھان لے، اگر سونا نہیں ملدا کسے ہور دے نال پیار بھی نہیں کرنا ہے، کسے ہور نال محبت نہیں کرنی ہے، کسے ہور نال عقیدت نہیں کرنی ہے، کیونکہ اگر سونے لوے کے پیار کرنا ہے تے میرے سونے نبی محمد دے نال کرنا ہے۔ رب کئی صورتاں بنائیاں نے پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، رب کہیں شکلاں سجائیاں نے پر میرے مدنی دا جوڑ نہیں، کوئی کہندی میرا سونا لالے، کوئی کہندی میرا بے مثالے، کوئی کہندی میرا سونا لالے، کوئی کہندی میرا بے مثالے، بڑے بڑے جمے لال مائیاں نے پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، رب کہیں صورتاں بنائیاں نے پر میرے مدنی دا جوڑ نہیں، بلوچ بنان والا آکھدا سب نو سجان والا آکھدا، بلوچ بنان والا آکھدا سب نو سجان والا آکھدا، بڑی بڑی ہستیاں آئیاں نے، بڑی بڑی ہستیاں آئیاں نے پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، پر میرے مدنی دا جوڑ نہیں، بار ذرا پیار والا میچیے گھر جا کے دائیاں دے ویکھیے، بار ذرا پیار والا میچیے گھر جا کے دائیاں دے ویکھیے، انہیں بھی لال لے آئیاں نے پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، پر میرے مدنی دا جوڑ نہیں واللہ، پر میرے مدنی دا جوڑ نہیں۔ ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، وداعیا
إلى الله بإذنه وسراجا منيرا بات محبت کرنی ہے حسن نو ویکھ کے تے میرے نبی نال پیار کرنا ہے محبت دا دوسرا اصول بندہ اندے نال پیار کردا ہے جناب جیڑا بندے دا اخلاق تے کردار چنگا ہووے او کسے دی اخلاق دی گواہی میں دیواں کسے دی اخلاق دی گواہی میرے ابا جان دیون کسے دی اخلاق دی گواہی بھائی عبد الرزاق دیون کسے دی اخلاق دی گواہی ہوندی ماں دیوے کسے دی اخلاق دی گواہی ہوندی بہن دیوے کسے دی اخلاق دی گواہی عام لوگ دیون لیکن جدو میرے نبی دا نمبر آیا امام کائنات دا نمبر آیا تے اخلاق دی واری آئی ہے تے میرے سونے رب نے میرے نبی دے اخلاق دی گواہی دیتی ہے قرآن بولیا والکلام وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم سارے نبی اخلاق والے سارے اخلاق والے لیکن جدو میرے سونے نبی محمد نمبر آیا تے میرے سونے نبی دے اخلاق دی گواہی میرا سونا رب دے رہا ہے میرا رب دے رہا ہے ہائے میرے پیارے بھائیوں تو اخلاق بڑھانا ہے اپنے رشتہ داراں دے نال تو چنگا اخلاق بڑھانا ہے اپنے بیلیاں دے نال تو چنگا اخلاق بڑھانا ہے اپنے دوستاں دے نال تو چنگا اخلاق بڑھانا ہے اپنے قریبیاں دے نال دشمن دے نال تیرا چنگا اخلاق ہوئے تے میں من جاواں جڑا تیرے نال پیار کردا نہیں ہے اون دے نال چنگے اخلاق جے پیش آویں تے تیرے نال من جاواں او تینوں اج تھوڑا جہا عہدہ مل جاوے تے رشتہ داراں دے نال وی سلام نہیں لینا ہے میرے نبی 14 طبقاں دے سردار نے زمین و آسمان میرے نبی دے قدماں دے تھلے ہے صحابہ دے میرے نبی امام بنے نے صحابہ کون نے جنہاں دے دل نو چیک میرے خدا نے کیتا ہے جنہاں نو پاس میرے خدا نے کیتا ہے جنہاں دا امتحان میرے رب نے لے آئے تے 100/100 سارے نمبر حاصل کر گئے نے جڑے امام بنے انبیاء دے شان دے مقام کیسا مل گیا ہے جنہیں پڑھے آسمان دی سیر کیتے جنہیں دوئے آسمان دی سیر کیتے جنہیں تریئے آسمان دی سیر کیتے جنہیں چوتھے آسمان دی سیر کیتے جنہیں پنجویں آسمان دی سیر کیتے جنہیں چھویں آسمان دی سیر کیتے جنہیں ستویں آسمان تے سیر کیتے آئے تا جناب سارے نبیاں نالوں پیچھے نے لیکن شان تے مقام سب نالوں زیادہ پا گئے نے میرے سونے نبی محمد اخلاق دا حال ہی نائے علا اخلاق میں دائے اگر بازار چ بچے مل گئے نے بچے ٹکر گئے نے تے بچیاں نوں بھی میرے سونے نبی محمد نے سلام خود کرنا ہے واہ کیسی بات ہے آج تینوں تھوڑا جا پیسہ جاوے تینوں نکا جا عہدہ مل جاوے تینوں نکا جا سکیلے مل جاوے اپنے بڑیاں دے نامی سلام نہیں لینا ہے تیری پرسنالٹی بدل جاندی ہے تیری شخصیت ہی بدل جاندی ہے تیرا ایٹیٹیوڈ ہی بدل جاندا ہے لیکن میرے نبی دی زندگی اجوی ذرا مار لے شان کیسی ہے جنی زیادہ شان ہے انہی چنگا اخلاق ہے کدی رب نے موقع دیتا کہ سونے نبی دا اخلاق ہی دسانگا کہ نبی دا اخلاق کی اگر اخلاق نہیں اعتبار نال محبت کرنی ہے تے کندے نال کندنا کرنی ہے
میرے سونے نبی محمد دے نال محبت کرنی ہے. ہاں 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 ہن تری گل بندہ اندر نال پیار کردا ہے جنہ مقام تے مرتبہ بڑا بلند ہوے. بندے آندن یار بیلی بناؤ کچہری تھانے عدالت دے کم آئے گا. بندے دی اتاں بڑی سنیندی ہے اینو بیلی بنا لو. لائے اینو بیلی بنانے تے میرے نبی تو ود کے مقام والا تے شان والا آیا کوئی نے. قرآن بولیا ورفعنا لك ذكرك ورفعنا لك ذکرک. میرے نبی دے ذکر نو رب نے بلند کر چھڑیا ہے. میرے نبی دی شان نو رب نے بلند کر چھڑیا ہے. او جنہاں نو شانہ میرا رب دے وے انہاں دیاں شانہ کون گھٹا سکے. جنہاں نو رتبے تے مقام میرا خدا دے وے کوئی بھی گھٹا سکدا نہیں ہے. اگر عالم عرب وچ مقام ویکھنا ہے تے میرے نبی دا مقام اجاگر ہو جائے گا. اگر عالم دنیا چ میرے نبی دا مقام ویکھنا ہے تے میرے نبی دا مقام اجاگر ہو جائے گا. اگر عالم قبر چ مقام ویکھنا ہے تے میرے نبی دا مقام اجاگر ہو جائے گا. اگر عالم حشر چ میرے نبی دا مقام ویکھنا ہے تے میرے نبی دا مقام اجاگر ہو جائے گا. اگر عالم جنت چ ویکھنا ہے تے مڑ بھی میرے نبی دا شان تے مقام اجاگر ہو جائے گا. پتہ چلیا جدو کوئی نہیں بولے گا کوئی نہیں بولے گا تے میرے سونے نبی محمد بولن گے اللہ. میرے نبی نے فرمایا قیامت والے دن میدان محشر کوئی بندہ نہیں بولے گا تے میں اللہ دے نال خطاب کراں گا. ہن جج کول بندہ جاوے عمومی طور تے ہوندے رہندے لوگاں دے کیس. جج کول جاوے تے کون بولدا ہے؟ جج کول جاوے تے او بولدا ہے کوئی گل نہیں بتی چلی گئی میں ایتھے ہاں ماشاءاللہ توجہ کرو. نکی دی گل ہوندی تے ادو ویکھن لگ پوندے نے بھج کے.